بڑی سونی نعت لکھی انہوں ایک شعر سنا دے سبحان اللہ دیکھو نا سارے نبی ساریاں امتاں سارے نبیاں کو گئیاں سارے نبیاں اگے بھیجیا تے گل آ کے مکی حضور تے حضور نے فرمایا تسی بیٹھ جاؤ اسی رب نو عرض کر لینے شاعر اس منظر نو اپنے رنگ وچ پیش کردا ہے نبیاں نے ہونا اوتھے ولیاں نے ہونا نبیاں نے ہونا اوتھے ولیاں نے ہونا ساری خدائی تیرے بوہے ہوتے چھپنی روزے والے گل تیرے اتے پکڑی گل تیرے اتے پکڑی نبیاں نے ہونا اتے ولیاں نے ہونا ساری خدائی تیرے بوہے ہوتے جھکڑی گل تیرے اتے پکڑی گل میں ہمیں بھی نہیں آتا بچے سکولوں باہر کروں کیونکہ اس قوم دی تے انگریزاں مکا لینی ہاں جی وہ تے بڑا سکون ہونا ہے اے سی والا ماحول ہونا ہے ہاں جی اتنے سیلنگ ہوئی ہونی معاشر دے میدان تڑپنا تے انہاں درویشاں بیچارے جڑے نہ سکولے گئے نہ انگریزاں دے مطلب تعلیماں پڑھیاں نہ انگریزاں دے قانون نو کدی منیا نہ انگریز دی وردی منی نہ انگریز دی چھٹی منی انہاں نے تے اوتھے سڑ جیا ہونا ہے تے تانوں تے اوتھے جناب اے سی لگا ہونا ہے بلے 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 اوتھے بڑا ٹھنڈا ماحول ہونا ہے پتھر لگا ہونا ہے ٹائل لگی ہونی ہے تے تساں مزے نال رہنا تواڈے سودے ہو گئے یہ تے اسی اپنے واسطے گلاں کرن رہے ہیں کہ اسی ڈر جائیے اللہ تسی لگے رہو تے بہت پل صراط دے مسئلے نہ آ جا کے وہ بھی انہاں جہاز بنایا ہے جہاز بنایا ہے جناب پروفیسر جڑے ہونے نے تواڈے بچیاں دے انہاں آکھنا پریشان نہ ہو اج انہاں مولویاں نوں کھاواں گے جڑے اوتھے گلاں کردے سن سانوں دنیا وچ کہ تواڈے کول ککھ بھی نہیں لیکن جہاز اڈے گا پی آئی اے دی فلائٹ ادھر اڈ رہی ہے ادھر جا لینے تساں جنت وچ بادشاہ ہاں موجہ لگی کہ نہیں تسی میں نہیں آندا تسی چھڑاؤ بہرحال اللہ وحدہ لا شریک مولا سونے جدو حساب شروع فرمانے رب فرماتا دنیا وچ خیال نال دری کرامن کاتبین یعلمون ما تفعلون فرمایا دھیان نال میں تیرے مونڈیاں دے پائے کرامن کاتبین عزت والے فرشتے دو لکھن والے ہر عمل تیرا لکھ دے نہیں ہر پل دا جو کرنا ہے وہ لکھ دے وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ كِتَابًا وہ بھولیا ہوئے گا اپنی کرتوتا ایسا نہیں کل شیء احصیناہ کتابا اساں ایک کتاب بنا کے رکھی ہر شے گن گن کے رکھی ہے اساں تینوں اوتھے پوچھاں حساب کران گے برابر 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 اساں کوئی ظلم زیادتی نہیں کرنی جزاء وفاقا برابر برابر بدلہ دیا گیا برابر برابر بدلہ دیا گیا کوئی ایسا زیادتی نہ کریں گے جو تو نہیں کیتا تیرے کھاتے نہیں پاواں گے اس سختی دے ویلے اس حساب دے ویلے کون جڑا سانو بچا لے گا کدے تے اعتماد کر کے تے لگے پھرنے ایندے تے بہتا زبان ساڈی تے نا سانو اعتماد ہے ساڈی قوم نو بھی اسی بڑے چتر چلاک اسی تے گلاں شلاں سنا کے جگہ نکل جانے
اج میں دنیا کی تو لا لینے ایک دوسرے تو اللہ سونے نے صاف فرما دیا یوم تشہد علیہ السنتهم و ایدیہم و ارجلہم بما کانوا یعملون جو دنیا چ عمل کیتے جن تساں نہ سمجھیا جے کہ تہاڈیاں زباناں جیڑیاں نے تہاڈا ساتھ دین گیاں تہاڈیاں زباناں تہاڈے ہاتھ تہاڈے پیر تہاڈے عملاں دی گواہی دین گے وہ تیرا فرماندا ہے للہ جنود السماوات والارض اے دنیا زمین آسمان جو ویندے ہو نا پے تے سمجھ ہو میرے تیرا نہیں رب فرماندا ہے میرے فوجی نے للہ جنود السماوات یقین اللہ دے فوجی پتہ نہ ایک آئی ایس آئی ہوندی جاسوس وہ بندے دے نال بندے دا بن کے رہندے نے بھیت لیندے نے یہ بھیت لیندے نے بے ہاتھ پیر ساڈے اکھاں ساڈیاں یہ اللہ دے فوجی نے اللہ فرماندا ہے نہ سب کچھ نگل دے میرے اگے حقیقت کھول دے سب میرے سامنے رکھ دینا اوتھے بندہ ہکا بکا رہ جائے اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم ایک دوسرے مقام تے اللہ فرما دے انہاں چتر چلاک لوگاں دے واسطے جنہاں دی زبان جرت جھوٹ نہیں کرے اللہ فرما دے اسی انہاں دے منہاں تے مہر لا دیاں گے انہاں دے ہاتھ بولن گے انہاں دے پیر بولن گے بول بول کے آکھن گے مولا میرے نال تیری نافرمانی کردا رہ گیا وے بندہ ششر ہوئے گا حیران ہوئے گا پریشان ہوئے گا منہ جگلا پا کے بیٹھا ہوئے گا اللہ دا حساب بڑا سخت ہے اللہ دی پکڑ بڑی سخت ہے اللہ دا عذاب بڑا سخت ہے تا میرے پروردگار نے محبوب دیتا قرآن دیتا تیری سپارے دیتے ہدایت دیتی جنت دلالت دیتا اے بندے و خدا دیو میں تو دنیا دے اندر جڑیاں نعمتاں دے رہا انہاں دے نال ہدایت دے رہا اگر تساں چاہتے ہو ہمیشہ واسطے میرے نام کے اندر آ جاؤ پھر خیال کرے آجے ایک ہی کم دونوں کرنا پہنے میرے نبیان تے میرے ولیان دے راہ دے ڈر دے آیا جے میں رب دونوں جنت نظام فرما دے آیا سبحان اللہ ایمان اللہ دسو داتا صاحب کی دے راہ دے چلے رسم و رواج دے راہ دے یا اللہ دے راہ دے اللہ دے راہ داتا صاحب پہلے دنیا کوئی کافر نہیں سی ہے سننا داتا حضور نے کدے حل دیکھے ہے اللہ آج داتا تو بوئے سلام کرن جانا ہے کہ نہیں جانے آنا سلام کرنے بڑے بڑے سردار تے بڑے بڑے چودھری تے بڑے بڑے وزیر مشیر ہوتے جناب سلامہ کردے ہوندے نے تے نیازاں دیندے ہوندے نے حالے نہیں سمجھ آئی ہے اے اللہ دے بندیا اے تے دنیا وچ حال ہے جڑا اللہ اگے جھکیا تے غیر نہیں ویکھیا اللہ واسطے زندگی بسر کر چھڈی ہے او دنیا وچ انج سلاماں پیاں ہوندیاں نے تے کی سمجھنا ہے اللہ جڑا دنیا وچ ایتھے دی عزت کرائی کھڑا ہے اگے کنے کراوے گا حالے بھی کوئی شک رہ گیا ہے حالے بھی شک شیطان نہیں پٹوردے میں نہیں آکھنا یہ تہاڈا آپ اندر تے بولے جے داتا نو ویکھ کے نہیں بولیا تے میرے اکھ نال بول پینا تھوڑی اے امام صاحب نو سلامہ کیوں کر دے کہ انہاں اے سی بنایا کہ امام صاحب دی بڑی کوٹھی ہے جڑا سلام کرن جائے او دی جیباں وچ پیسے پا دیندے نے ڈالر بھئی جا تو غریب تے امیر ہو جا کیوں سلام کر دو امام صاحب مینوں بھی پتہ ہے تانوں بھلیا نہیں کیوں کرنے ہیں پر ہن اپنی دنیا جاندی ہے نا تا ہن منہ وٹ گئے نے اپنا آپ ان وچ کیوں کر دیو امام صاحب سلام کیوں کر اللہ دی راہ تے لگے تے آپاں کیوں نہیں لگدے یار آپاں نوں کوئی بھلیکھا ہے کہ اللہ دی راہ کیڑی ہے تے ساڈی کیڑی ہے ہاتھ کھڑا کر کے ایمان نال قسم خدا دیا کو جڑا اللہ دی راہ تے لگیا تے کھڑا کر اللہ دی راہ تے لگے اے تاں ہی ساڈا اے حال یار ایڈا مگر خدا دے بندے ایڈا جھوٹ اے سارے جواب کرنا ہے
دعا کرو اللہ رب العالمین جل مجدہ الکریم اپنے محبوب دا صدقہ سانو اپنے راہ تے چلن دی توفیق عطا فرمائے۔ یہ تیرے ادھر چلو میرے اگے تو ہاتھ کھڑا کر لیا جی مولوی دوسری گل کرے گا دیکھا گیا چل پاس کر تے اللہ اگے کیویں ہاتھ کھڑے کران گے کیڑے منہ نال کران گے اللہ نو کیویں دکھاواں گے کہ اسی باقی تیری راہ دعا کرو اللہ تعالیٰ سارا ایسا بنائے کہ اسی اللہ دے دربار وچ اللہ دے راہ والے گنے جائیے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔